السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج سول ہسپتال بیٹھا سیالکوٹ۔ صبح تقریباً 8:30 توں لے کے تے اجے تک میں ایتھے ہی ہاں۔ میں صبح توں لے کے ہن تک چار جیاں دی دوائی لے کے اوہناں نوں دے دتی اور میں کوشش کراں گا کہ شام تک رہواں ہاسپٹل دے اندر ہی، اور جیہڑا جیہڑا مینوں ضرورت مند نظر آئے، میں اپنی جیب، اپنی گنجائش دے مطابق میں اوہناں the help کراں۔ دسن دا مقصد کوئی لوکاں نوں وکھاوا کرنا نہیں۔ دسن دا مقصد میرا صرف ایہہ وے کہ ویکھن آلیاں دے وچ وی شوق پیدا ہووے، ویکھن آلیاں دے وچ وی اس چیز دا جذبہ پیدا ہووے، اوہ وی ایہہ کم کرن۔ تے تہانوں وی آکھاں گا کہ اگر تہاڈی مثال دے طور تے 1 لکھ روپیہ تنخواہ ہے، اوہدے چ 25,000 روپیہ تسی اسے کم لئی کڈھ چھڈو کہ میں ہسپتال جانا ہے تے میں جیہڑے ضرورت مند نیں اوہناں the help کرنی ہے، مدد کرنی ہے، یا ویہڑے محلے جیہڑے ساڈے غریب نیں، ضرورت مند نیں، مستحق نیں، میں اوہناں دی مدد کرنی ہے۔ تے تہانوں محسوس تے ہووے گا کہ میں لکھ دے وچ 25,000 روپیہ کڈھ چھڈیا، پیسے گھٹ ہو گئے نیں۔ لیکن اگر تسی اوہ لکھ روپیہ رکھی رکھدے ہو کول، اللہ واسطے، اللہ نے جیہڑے تہانوں دتے نیں، اللہ واسطے اگر تسی نہیں کڈھدے، تے عین ممکن ہے کہ تہانوں کوئی ایسی ضرورت بن جے، کوئی ایسا کم بن جے کہ تہاڈا 1.5 لکھ لگ جے یا 2 لکھ لگ جاوے۔ لیکن اگر تسی اس لکھ دے وچوں 25,000 روپیہ اس کم واسطے کڈھ چھڈو دے، تے جیہڑا 75,000 روپیہ ہے، مینوں امید ہے، میرا ایمان ایہہ گل آکھدا ہے، بلکہ میرا یقین ایہہ گل آکھدا ہے کہ جیہڑا اتلا 75,000 ہے، اوہ فیر تہاڈا ہی رہے گا۔ اس واسطے کر کے اللہ پاک دی ذات نال سودے بازی کر لو، اللہ پاک دی ذات نال، جیہنوں آہندے نیں نا کہ پنجالی پا لو۔ جدوں اوہنوں تسی نال لے لو گے تے اوہ تہاڈے تے اپنیاں رحمتاں کرے گا۔ اور اپنے ہتھاں نال صدقہ کریا کرو، اپنے ہتھاں نال خیرات کریا کرو۔ کئی دوست ایسے ہوندے نیں جیہڑے آہندے نیں، یار اسی باہر ہاں تے اسی کس طرح ایہہ کم کریے؟ پچھے تہاڈے بھرا ہون گے، تہاڈے والد صاحب ہون گے، تہاڈی والدہ محترمہ ہون گے، اوہناں نوں پیسے بھیجو۔ اوہناں نوں کہو کہ سب توں پہلاں اپنے ویہڑے محلے دے وچ ویکھو، اپنے رشتے داراں دے وچ ویکھو، بے شمار نیں، گلی محلے چ ہی بڑے ہوندے نیں جیہڑے ضرورت مند ہوندے نیں۔ چپکے آہستہ آہستہ خاموشی نال اوہناں نوں، مطلب، اوہناں دی مدد کیتی، اوہناں the help کیتی۔ نہیں تے ہسپتال آ گئے، اپنے والد صاحب نوں آکھو یا والدہ محترمہ نوں آکھو یا اپنے بھائی نوں آکھو کہ ہاسپٹل آ جان تے ہاسپٹل آ کے بہہ کے تے ویکھدے رہن، نوٹ کردے رہن، جیہڑا نظر آوے اوہدی چپکے چپکے ہیلپ کر دتی۔ اور صدقہ کرنا چاہیدا، چھپ کے وی صدقہ کرنا چاہیدا ہے، ظاہری وی۔ چھپ کے کرو تاں وی ثواب ہے، ظاہری کرو تاں وی ثواب ہے، لیکن ظاہری کردیاں ویکھنا صرف ایہہ وے کہ کسے دی انسلٹ نہ ہووے۔ دیکھو، اپنا درد جانور وی محسوس کردے نیں، اپنی پیڑ ڈنگر وی محسوس کردے نیں۔ پیڑ اوہ، درد اوہ جیہڑا کسے دا محسوس کیتا جاوے۔ جدوں تسی کسے دا درد محسوس کرو گے تے تہاڈا درد وی کوئی محسوس کرے گا، بلکہ اللہ دی ذات تہاڈے درد سارے ختم کر چھڈے گا۔ ہسپتال آ کے ویکھو، تہانوں کنے لاچار مجبور لوک نظر آؤن گے، کنے ایسے لوک نظر آؤن گے کہ جیہڑے منہ نہیں بولنا چاہندے، لیکن حقیقت اندر اوہ مستحق ہوندے نیں، ضرورت مند ہوندے نیں۔ اللہ پاک تہانوں ساریاں نوں خوش رکھے، اللہ تعالیٰ تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ کوشش کریا کرو، جیہڑی گل سندے ہو اوہدے تے عمل کیتا جاوے۔